ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ اللہ اکبر۔ اللہ اس آیت دا ترجمہ اللہ پاک فرماتے ہیں میرا سونا پیغمبر جڑا یتیم دا مال کھاندا ہے ظلم کردا ہے ظلمن کھاندا ہے، اور جڑا یتیم دا مال کھاندا ہے انما یاکلون فی بطونہم نارا، فرمایا اپنے پیٹاں دے اندر آگ پردا پیا ہے، اور ان قریب اس آگ دے اندر جڑی بڑکتی کوئی آگ نہ، فرمایا کہ دی اندر اس بندے نو داخل کر دیتا جائے گا۔ اور سنیا جذرا کنج یتیم دا مال کھا کے ظلم کردا ہے۔ اللہ اکبر۔ انج پنڈ دی ایک بیوہ عورت نا ایک بچہ ہے، خامد دنیا تو ٹر گیا ہے، محنت مزدوریاں کر کے اس بندے نے جناب ایک پلاٹ خریدیا ہے، مگر عمارت بنان دا موقع نہیں ملیا، بلڈنگ بنان دا موقع نہیں ملیا، دنیا تو چلا گیا ہے۔ ہن جناب والا پنڈ دے پٹواری تے چودھری تے لمبڑدار تے سردار بڑے وڈیرے نو جناب جدا ہاتھ پیندا ہے، پتہ لگ گیا ہے فلاں بی بی بیوہ ہو گئی ہے نا، او دا خامد ایکو پلاٹ چھوڑ کر کے گیا ہے۔ ہن جناب کے طرح طرح دیاں ترغیباں لاندا ہے، او دے پلاٹ تے قبضہ کرن دا ارادہ بناندا ہے، او دے پلاٹ نو ہڑپ کرن دا ارادہ بنا لیندا ہے۔ اللہ اکبر۔ اللہ ہن جناب والا او دے پلاٹ تے قبضہ کر لیندا ہے تے آندا کیے اللہ اللہ اے عورت ذات میرا مقابلہ کر نہیں سکدی، اور بچہ چھوٹا جی ہے میرا سامنا کر نہیں سکدا، میں پٹواریاں جیویں چاواں زمین دے نقشے بدل کے رکھ دیواں، جدی زمین نو چاواں بڑے نام کر لواں، جدی زمین نو چاواں جدے مرضی نام کر دواں، مینوں کوئی پوچھن والا نہیں، مینوں کوئی روکن والا نہیں، مینوں ایم پی اے پوچھ نہیں سکدا، مینوں جناب والا ایم این اے کچھ کہہ نہیں سکدا، مینوں کوئی جناب والا کوئی بندہ میرے کولوں کی حساب نہیں لے سکدا۔ منیا ویر سنیا دنیا تے تینوں کوئی بندہ پوچھن والا نہیں، دنیا تے کوئی بندہ تینوں روکن والا نہیں، دنیا تے کوئی بندہ تیرا مقابلہ کرن والا نہیں۔ عورت جڑی بیوہ ہو گئی ہے نا، یتیم بچے دا مال ہڑپ کر لے آئی، یتیم بچے دا پلاٹ تے قبضہ کر لے آئی، گل یاد رکھی دنیا تے کوئی تینوں پوچھن والا نہیں، اللہ دی عدالت اندر تینوں چھڑان والا کوئی نہیں ہوئے گا، تینوں جناب والا کی حساب دینا پے گا۔ فرمایا فَذَلِكَ الَّذِي يَدْعُ الْيَتِيمَ، فرمایا میرے سونے پیغمبر جڑا یتیمہ دا مال کھا لیندہ ہے، جڑا یتیمہ دے مال تے ناجائز قبضہ کر لیندہ ہے، فرمایا میں رب دی نظر اندر سب تو بڑا بے دین بندہ ہے، سب تو بڑا دین نال لا تعلقی کرن والا یتیمہ دا مال کھان والا ہے۔